سامعین محترم، حضرت علامہ ابوالخطاب عمر بن علی علیہ الرحمہ کتاب التنویر فی مولد البشیر دے اندر حضرت علامہ جلال الدین سیوطی علیہ الرحمہ یار اے او سونی ہستی ہے جنہاں نے ایک واری نہیں کئی واری وہ یار ستے ہویا نہیں جاگ دے ہویا رب دے پیارے ماہی دی زیارت کیتی ہے۔ آپ سبل الہدا فی مولد المصطفیٰ دے اندر لکھ دیں، تحریر کریں دیں کہ پیارے حضور دے ایک صحابی جنہ دا نامی اسم گرامی حضرت ابو دردہ رضی اللہ عنہ، آپ فرمیدن ایک جی مہار پیر دی جی مہار آئی، توجہ رکھنی ہے بھائی، ایک جی مہار پیر دی جی مہار آئی تے میرا دل کیتے میں ون کے رب دے پیارے ماہی دی زیارت کراں، قربان ونجا پیارے حضور مسجد نبوی دے اندر تشریف فرما، غلام حاضر تھی گئے، ودوہا مکھڑے دا دیدار کیتا، درود و سلام دے گجرے پیش کیتے، تھوڑی دیر باون تو بعد عرض کیتی سونے آقا اگر تواڈی اجازت ہووے میں ونج سکدا؟ دیکھو سمجھ آندی پئی ہے نا، او میں کو اپنی آواز سناوے، سونے آقا اجازت ہے میں ونج سکدا؟ یار پتہ بھی لگ دے کہ غلام دا اے عقیدہ آئی، اے ادب آئی، اے پیار آئی، اے احترام آئی کہ سونے آقا اگر تواڈی اجازت ہو سی میں چلا ویسا، اگر اجازت کہنا ہو سی ول میں بیٹھا رہا سا، سونے سونے مکھڑے دی زیارت کریں دا رہا سا، اپنا سینہ ٹھریں دا رہا سا۔ سبحان اللہ۔ او یار ذرا جاگ کے بولو نا یار، ان ذرا غور کرو، حسن حسین دے نانا جان کے ارشاد فرمائے سے کل نبیان دے سردار، آپ کیا جواب دے سن؟ امام الانبیاء، آپ ارشاد فرمائے دیں اے ابو دردہ میرا دل پیا کریں دے کٹھے مل کے نا مدینہ شریف دی گلیاں دی سیر کرو۔ سن دے بیٹھے ہوئے، میرا دل پیا کریں دے تو میرے نال ہوئے سونا محمد تیرے نال ہوئے تے کٹھے مل کے مدینہ شریف دی گلیاں دی سیر نہ کرو۔ عرض کیتی سونے آقا غلام حاضر ہے، ان ذرا توجہ رکھا ہے، عرض کیتی سونے آقا غلام حاضر ہے، پیارے حضور اگو اگو غلام رسول پچھو پچھو، پیارے حضور اگو اگو غلام رسول پچھو پچھو، پیارے حضور چلتے چلتے مدینہ شریف دی گلیاں دے وچوں ویندے ویندے مدینہ شریف دی بازاراں دے وچوں تھیندے تھیندے حضرت عامر انصاری دے مکان تے پہنچ گئے۔ حضرت عامر انصاری اپنے گھر دے اندر اپنے محلے والیاں دے نال، اپنے رشتہ داراں دے نال، اپنے دوستاں دے نال، اپنے گھر دے اندر محفل میلاد منائی بیٹھے۔ وہ جڑا جاگ گیا ذرا بولے یا جتھاں پیارے حضور دا میلاد تھیندا پیا آئی، پیارے حضور تشریف گھندا ہے، اج اتھاں بھی پیارے حضور دا میلاد جڑا آ گئے ہو تو بولے نا یار، اج اتھاں بھی پیارے حضور دا میلاد تھیندا پئے، ساڈے بھی دل دی تمنا ہے پیارے حضور مہربانی فرما قدم رنجا فرما چھوڑے ہی واسطے میں عرض کرے نا او آہ جا
کو سننا چاہتے نا اپنی آواز سنا بڑی کچھ یار کے بولو سبحان اللہ جڑے سرکار دی سونی سونی محفل دے اندر آ گئے جنہاں نے سرکار دی سونی سونی محفل کو سجا چھوڑے مل میں کیوں نہ کھا تیرا کھا ایک باری جتنا مجمع ہے سب دی آواز آوے یا رسول اللہ تیرا کھا میں تیرے گیت گاواں یا جڑا جڑا سرکار دا لنگر کھانے میرا گج بج کے بولے تیرا کھا تیرا ہمیرا میں کیوں نہ منایا انج نہیں ہوں تاری آواز آتی تیرا ہمیرا میں کیوں نہ منایا قربان بنجا جتھاں پیارے حضور دا میلاد تھیندا بھی آئی نا میلاد علی محفل سجی ہوئی آئی نا قربان بنجا میلاد والے پیارے آقا تشریف کہنا ہے اپنے مبارک اکھاں دے نال دیکھ بھی گیدا اپنے مبارک کرنا دے نال سن بھی کیتا میرے نال محبت کرن والے میری چاہت رکھن والے میرے نال پیار کرن والے کہ میں نبی دا نہیں میں محمد عربی دا میلاد منے دے سبحان اللہ اپنے مبارک اکھاں دے نال دیکھ بھی کیتا یار کنا مبارک اکھاں دے نال جے کو سمجھ نہیں آئی این سمجھے ساں یار انہاں مبارک اکھاں دے نال جنہ اکھاں نے خود خدا دا دیدار کیتے اپنے مبارک کرنا دے نال سن بھی گیدا میرے نال محبت کرن والے پیار کرن والے چاہت رکھن والے کہ میں نبی دا نہیں حضرت موسیٰ دا نہیں حضرت عیسیٰ دا نہیں حضرت لوط دا نہیں حضرت ابراہیم دا بھی نہیں بلکہ رب دے پیارے حبیب دا میلاد منے ان ذرا توجہ رکھنی ہے پیارے حضور دے دے بھی پین پیارے حضور سن دے بھی پین ہونی تھیں توڑا پتہ لگنے اتھائیں پیارے حضور دے دے بھی پین پیارے حضور سن دے بھی پین یار پیارے حضور ٹھر دے بھی پین سامنے محترم پیارے حضور دے دے بھی پین سن دے بھی پین ٹھر دے بھی پین ذوق نال بیٹھے وے محبت نال بیٹھے وے حسینی سید کو سنتے بیٹھے وے یار پیارے حضور دے دے بھی پین سن دے بھی پین ٹھر دے بھی پین یار حضرت عامر انصاری کو سدے دے بھی پین تے خوش خبری سنوے دے بھی
مدنی لجپال نے حضرت عامر انصاری کو سد کے بڑی محبت دے نال مدنی لجپال نے فرمایا اے عامر انصاری تے کو مبارک ہوئے. آج میں بھی پیارے حضور دے توسط دے نال جتنے عاشق آئے بیٹھے ہوئے نا حسینی سید مبارک باد دے دے. تو سا ہاتھ بھی جڑے سو عرض بھی کرے سو قبلہ شاہ صاحب کیڑی شہدی مبارک انہیں حضرت عامر انصاری عرض کرے دیں سونے آقا کیڑی شہدی مبارک. مدنی لجپال نے فرمایا اے عامر انصاری تیری سونی سونی محفل کو دیکھ. اپنی آواز بدھاؤ میں سبق بدھاوا یار. اور میلاد مصطفیٰ والی محفل کو دیکھ کے ولادت مصطفیٰ دے جشن کو دیکھ کے ان اللہ فتح لکا ابواب الرحمہ رب جلال نے تیرے واسطے اپنی رحمت دے سارے دروازے کھول چھوڑ دیا. اور جڑا جاگ گیا وہ تو بولے نا یار پتہ لگے میلاد مناون والے کتنی شان والے نے یار. یہ جشن کیڑی شاید آئی جاگ دے بیٹھے دے پتہ ہے جشن کیڑی شاید آئی. ہائے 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 آمینہ دلال دی آمد دا خوشی ہے اون دا جشن پیا منے دیا. چھوٹے بھائی نے بھی بڑا خوبصورت پڑھے میرا بھی دل کرے دے وہ کلام بل سناوا. میرا دل پیا کرے دے یار میلاد مصطفیٰ دی خوشی منے دے پیا نا تے سبھی تا منے دے پیا نا یار. ول میں کیوں نہ آکھا آیا کل نبیاں دا پی حافظ جنوکھڑا آیا کل نبیاں دا پی حافظ جنوکھڑا میں بندہ شکرا کل نبیاں دا سبحان اللہ ماشاء اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. پیارے حضور دے دے بھی پین سبحان اللہ تھڑ دے بھی پین حضرت عامر انصاری کو صدے دے بھی پین تے خوش خبری بھی نال دے دے پین. عامر انصاری تے کو مبارک ہوئے. عرض کی تھی سونے آقا کیڑی شہدی مبارک. مدنی لجپال نے پہلی خوشخبری سنائی کہ تیرے سونے سونے عمل کو دیکھ کے نا رب تعالیٰ نے تیرے واسطے رحمت دے سارے دروازے کھول چھوڑے لیا. آج ذرا سوچو اتھا رحمت دی کتنی برسات بیٹھی تھی. سبحان اللہ سبحان اللہ. مصطفیٰ نے دوجی خوشخبری سنائی جڑے میلاد مناون والے نو تا بولے نا یار. مدنی لجپال نے دوجی خوشخبری سنائی. مدنی لجپال نے فرمایا اے عامر انصاری جتھا رب تعالیٰ نے رحمت دے دروازے کھول چھوڑے نا تارے سونے سونے عمل کو دیکھ کے والملائکت کلہم یستغفرون لک جتنے بھی فرشتے ہیں نا او سارے دے سارے تارے واسطے بخشش دی دعاواں پہ کرے دریا. سبحان اللہ. کتنی بڑی خوش نصیبی ہے یار کتنی بڑی خوش بختی ہے یار کہ فرشتے بخشش دی دعاواں پہ کرے دیں تے رب تعالیٰ نے رحمت دے سارے دروازے کھول چھوڑے لیا. تو شاہ حسینی سید کو سن دے بیوے
دے دے پے تو کو اتنا مزہ آندا پے تے جڑے مصطفیٰ کو دے دے پے حسین انہاں کو خوشخبری سن دے پے حسین انہاں کو کتنا مزہ آندا پیا سی قربان بجا سامنے محترم میری گل ختم تھی گئی حضرت عامر انصاری خوش تھے نا تے خوش تھی کہ پیارے حضور دی بارگاہ دے اندر بڑا قیمتی سوال کیتا وہ قیمتی سوال کیڑا ہے قیمتی سوال عرض کیتی سونے آقا رب تعالیٰ نے رحمت دے دروازے بھی کھول چھوڑے فرشتے بھی بخشے دی دعاواں پہ کرے دیں میں پوچھنا ہے چاہنا اس سارے دا سارا اجر ثواب میرے واسطے ہے یا کعبہ دے واسطے بھی گل ختم تھی گئی پوچھ دے او پین راحت سا کو مل دی پئیے یار بڑا قیمتی سوال مدینہ لجپال نے سنا نہ تے مسکرا پہ اور میں ہمیشہ اپنی محبت دے اندر نا اس ضرور آدھا کہ جڑے ویلے پیارے حضور مسکران دے نا ساری کائنات مسکرا پاتی ہے ہن ذرا غور کرے مدنی لجپال نے فرمایا اے عامر انصاری من فعل ذالکا ہن قیامت تک جیڑا بھی محفل میلاد بنے دارا میلاد مصطفیٰ والا محفل سجا کے جشن منے دارا سی جی میں تے کو ثواب مل گئے نا انہیں میلاد منامن والے کو ہمیشہ ثواب مل دارا سی یار پتہ بھی لگ دے میلاد منامن والے اتنی شان والے ہیں اتنی عظمت والے ہیں اتنے مقام والے ہیں کہ انہاں تے رب ذوالجلال بھی راضی ہے محمد مصطفیٰ بھی راضی ہے لیکن جتنی خوشی دے نال اساں حضور دا میلاد منینے ہیں نا ساڈا حق بڑھنے حضور دے ہر فرمان تے عمل کرو اے بھی پیارے حضور دا فرمان ہے الصلاۃ معراج المؤمنین نماز مومن دی معراج ہے قربان بنا سامنے محترم اے بھی پیارے حضور نے فرمائے کہ نماز میں محمد دی اکھاں دی ٹھنڈک ہے یار ایمان افروز معاملہ ہے سن تو ایمان دادا تھی سی نماز امتی پڑھ دے تے راحت مصطفیٰ کو ملتی ہے خوش پیارے حضور تھی نے بس تو سا ہون میں کو دسنے کہ میں کیا آدھا پہ یا تو سا کیا سنتے پہوے توجہ رکھنی ہے نماز امتی پڑھ دے راحت مصطفیٰ کو ملتی ہے خوشی پیارے حضور کو ملتی ہے خوش پیارے حضور تھی نے یار اپنے آپ کو لوگ پوچھو میں کو اتنا دساؤ اے مصطفیٰ دی این خوشی دے ہوتے خدا کتنا خوش تھی نہ اسی جڑے نماز نہیں پڑھتے نا وہ ذرا جاگے محبوب سبحانی فرمیدن جتھا بے نمازی ہوئے نا ان دی نحوست 40 گھریں پھیل گئے کتنے بے نمازی دی وجہ دے نال لڑائی جھگڑا فتنہ فساد گھر دے اندر سکون نہیں ہوندا ذرا یہ دساؤ کہ جڑے گھر دے اندر بے نمازی ہے وہ گھر دے اندر کتنی نحوست ہو سیا